خدا دے گھر تے علی دے آن نال خدا
मजदूरी दे के अल्लाह ने अपना घर बनवाया, कब्जा हो गया बुतां दा, अल्लाह दा घर आधा कोई नहीं, बुतखाने तू मशहूर हो गई। आज दे दिन होया क्या है, जिस मकसद वास्ते इकट्ठे होए Yeah.
سیدھا ہو سوال تاکہ بھائی جان واسطے کوئی چار بندے آ جائیں. بہت عظیم مولا دے مداخان کہ میں تا خانہ پوری واسطے حاضر ہویا. تسی گھبرائے تو نہیں بیٹھے. اے جڑا نعرہ اسا مرندے ہیں نا متا سمجھو بھی یہ نعرہ اسا شیعہ اپنے کولوں بنایا ہے. یہ نعرے محمد دے وچوں پیدا ہوئے ہیں. علوی صاحب نے مولا کروٹ کروٹ جنت نصیب فرماوے. انہاں فرمایا اے کدی تساں ویکھیا ہوئے جو بندے ہے اکثر ایکسیڈنٹ ہوندے رہتے. کسے بندے دا اے بانہ ٹوٹ جاوے تے او صافیا ہوئے کہ چلو تو جنرل ہسپتال چو یا الائیڈ ہسپتال چو بانہ نویں لوا لینے ہیں. کوئی لت ٹوٹ بج جاوے کوئی گٹا نکل جاوے بھی نواں لوا لینے ہیں. جڑیاں اللہ دیاں بنائیاں مشیناں ہن وہ نہیں ملدیاں. اے نعرے محمد دے وچوں پیدا ہوئے ہیں. اے نہیں بدل سکدے. کسی دنیا دار بندے دی زبانی نہیں, کسی علاقے دی زبانی نہیں, کسی ملوانے دی زبانی نہیں. شیعہ سنی بھائیاں اوڈا سامنا چاہنا ایک کہندا فرمان ہے کہندا سایہ ہے جہندا فرمان جھٹلا کوئی نہیں سکتی. شیعہ سنی یادار اکٹھے ہو سرکار امیر المومنین بادشاہ دے جشن چائے بیٹھے. توجہ رہے جتھے جتھے تک آواز جا رہی ہے زندگانی دا فائدہ کوئی نہیں. بغیر حب علی دے گزرے تے زندگانی دا فائدہ کوئی نہیں. تو 24 گھنٹے عبادتاں کرتے ایک دعا نہیں. کچھ بولو تو صحیح. نہ
ਮੈਂ